اہل سنت دا عقیدہ ہے اللہ نے ہر شے تو پہلے حضور دے نور نو بنایا. میرے آقا امام الانبیاء سید الانبیاء فرماندے نے فرمایا جابر سن اللہ نے ہر شے تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نورانی جلویاں دے نال بنایا ہے. ولم یکن فی ذلک الوقت لوح ولا قلم ولا جنت ولا نار ولا ملک ولا سماء ولا ارض ولا شمس ولا قمر ولا جن ولا انسیہ. فرمایا جو اس وقت اللہ پاک نے جو میرے نور نو اپنے نورانی جلویاں دے نال بنایا ہے او دو لو بھی کوئی نہیں، قلم بھی کوئی نہیں، جنت بھی کوئی نہیں، دوزخ بھی کوئی نہیں، نباتات جمادات حیوانات کل کائنات زمین و آسمان کچھ بھی نہیں. جو تو تک میرے رب دی مردی رہی ہے میرا نور اللہ دے نورانی جلویاں دیاں سہراں فرماندا رہا ہے. پھر رب کائنات نے مخلوق بنانے دا ارادہ فرمایا. میرے پاک نور کو چاہتے رب کائنات نے کو چار حصوں دے اندر بتا چھوڑے. پہلے حصے دے نال رب کائنات نے عرش کو بنائے، دوسرے حصے دے نال اللہ پاک نے لوح کو بنائے، تیسرے حصے دے نال اللہ نے قلم کو پیدا فرمایا. بڑی طویل حدیث ہے، مختصر عرض کرنا ٹائم نہیں. سرکار فرماندے نے اے جابر اللہ نے ہر شے تو پہلے تیرے نبی دے نور نو بنایا ہے، پھر جنت دوزخ نباتات جمادات حیوانات ہر شے اللہ نے تیرے نبی دے نورانی جلویاں دے نال بنائی ہے. پھر ثم خلق اللہ آدم من الارض رکب فیہ النور فی جباته ثم انتقل منه الى شیس ولده وکان ينتقل من طاہر الى طاہر ومن طیب الى طیب الى ان وصل الى صلب عبد الله بن عبد المطلب ثم اخرجنی الى الدنیا وجعلنی سید المرسلین وخاتم النبیین ورحمتا للعالمین وقائد الغر المحجلین. فرمایا پھر اللہ نے جناب آدم علیہ السلام نو بنایا، میرا نور چکے سلام دی پشانی میں رکھیا. آدم علیہ السلام تو میرا نور پاک پشتان چو پاک پشتان دے اندر پاک رحمہ چو پاک رحمہ دے اندر منتقل ہوندہ رہے آئے. فرمایا آدم علیہ السلام تو میرا نور چلے آ. حضرت سیدنا شیس علیہ السلام نے جلوگر ہوئے آئے. شیس علیہ السلام تو حضور دا نور. حضرت ادریس علیہ السلام نے جلوگر ہوئے آئے. ادریس علیہ السلام تو پاک نبی دا نور چلدا ہویا. حضرت نوح علیہ السلام نے چاہیا، نوح علیہ السلام تو پاک نبی دا نور چلے آئے. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ تک آیا. ابراہیم خلیل اللہ تو اسماعیل زبی اللہ تک آیا. اسماعیل زبی اللہ تو چلدا ہویا. حضرت عدنان نے چاہیا، عدنان تے چلیا تے ماں دے چاہیا، ماں تو چلیا تے نزار وچ آیا، نزار تو چلیا تے مدر وچ آیا، مدر تو چلیا تے الیاس وچ آیا، الیاس تو چلیا تے مدرکا تو خزیمہ، خزیمہ تو کنانہ، کنانہ تو نظر، نظر تو مالک، مالک تو فیر، فیر تو غالب، غالب تو لوئی، لوئی تو کعب، کعب تو مرہ چاہیا، مرہ تو کلاب وچ آیا، کلاب تو قصی وچ آیا، قصی تو عبد مناف وچ آیا، عبد مناف جو حضرت ہاشم دی پشت چاہیا ہے، حضرت ہاشم دی پشت چو حضرت عبد المطلب دی پشت مبارک چاہیا، حضرت عبد المطلب دی پشت مبارک چو مرے پاک نبی دا نور حضرت سیدنا عبداللہ دی پیشانی مبارک چاہیا ہے. حضرت عبداللہ دی پیشانی چو مرے پاک نبی دا نور سرکار دی پیاری تے سونی امی جان حضرت آمنہ امینہ دے شکم اقدس دے اندر جلوہ گر ہویا. اچھی آواز نہ بولو ذرا سبحان اللہ. آیا سب تو پہلے وے بنیا سب تو پہلے وے آیا سب تو اچھی آواز نہ بولو ذرا سبحان اللہ. بنیا سب تو پہلے جدو آیا ہے تے اللہ نے فرمایا محبوبہ ہن تو آیا ہے تے تیرے بعد اور کوئی نہیں آئے